الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله حمد بے حد مر خدائے پاک را آنکہ ہی ماں داد مشت خاک را ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی عزیزم و محترم حاضرین اہل اسلام عشاقان مصطفیٰ محبان صحابہ و اہل بیت دوستان محترم
صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دے بارے دو قسم دا عقیدہ لوگ رکھ دیں۔ کچھ لوگ یہ عقیدہ رکھ دیں کہ انہوں نے نبی پاک دا کلمہ دنیا دے مال پیچھے پڑیا سی، اور انہوں نے دنیا دا لالچ سی۔ اہل سنت عقیدہ رکھتے ہیں کہ صحابہ کرام نے حضور دا کلمہ دنیا دے مال واسطے نہیں، آخرت واسطے اور حضور دی محبت واسطے پڑھے۔ ٹھیک ہے، اگر اس دا محبت اور پیار نال ایک جائزہ آپ کی خدمت پیش کراں تو امید کرنا کہ آپ ضرور وہ دیتے غور فرماؤ۔ انسان کی طبیعت ایسی ہے، پنجابی چاہتے ہیں بھئی بندہ اڑدی ڈھانی دے پاس سے ہونا پسند کرتا ہے، جیڑی اڑدی ڈھانی ہو جدے زیادہ لوگ ہوں، ہوا دا رخ ویکھ کے بندے اپنی رخ بدل لیندے نے، ہوا دے رخ نال ہو جاندے نے، بندے کسرت نال ہو جاندے نے، بندے چڑھدے سورج نو سلام آندے نے، بندے چنگیاں بھاریاں بندیاں آل پارٹی بنانا پسند کردے نے۔ جتیاں ہویاں دا ہر کوئی بیلی ہے، ہار دا بیلی کوئی نہیں۔ منڈا فیل ہو جائے، منڈا فیل ہو جائے تے گھر والے آندے نے ماسٹراں فیل کر چھڑیا، ماسٹر آندے نے گھر والیاں کچھ نہیں کیتا۔ منڈا پاس ہو جائے تو ماسٹر آندے نے ساڈی محنت ہے تے گھر والے آندے نے اساں محنتاں کیتیاں۔ جت دا ہر کوئی بیلی، ہار دا بیلی کوئی نہیں۔ مشکل وقت دے ساتھی کوئی نہیں ہوندے، ساتھی بندے ہوندے نے سوکھیاں ویلیاں۔ جدو رسول اللہ نے اعلان نبوت فرمایا ہے، پورا عرب مخالف ہو گیا ہے، پورا جزیرۃ العرب، ایون کہ گھر والے بھی مخالف ہو گئے۔ جیسا کہ ابو لہب حضور دا گھر والا سی، چچا سی۔ حضرت عباس انہاں بھی اس ویلے اسلام ظاہر نہیں کیتا۔ حضرت امیر حمزہ اجے انہاں بھی اسلام ظاہر نہیں کیتا، اعلان ہو گیا، مخالفت بھی نہیں کیتی، لیکن ظاہر بھی دین نو انہاں نے اس وقت فوراً نہیں کیتا۔ مخالف بہت زیادہ نے، تو مخالفت دی اس فضا وچ اور حضور دی سیرت پڑھیے تے حضور سرکار کول تے مال رہے ہی نہیں زیادہ، مال تے حضور کول ایسی کوئی نہ۔ کتاباں میں لکھیا ہے کئی مہینے حضور دے گھر اگ ہی نہیں سی بلدی، کھجوراں تے پانی ہوندا سی، تو مال تے اتھے ہے کوئی نہ، پارٹی بھاری ہے کوئی نہ، مال بھی کوئی نہیں تے پارٹی بھی بھاری کوئی نہیں۔ کلے تنے تنہا ایک رسول اللہ نے، ایک مولا علی، اور انہاں دی عمر بھی ہے جے بچیاں والی، 10 سال کیڑی عمر سی، 10 سال عمر مولا علی دی، ایک او نال نے تے ایک رسول اللہ نے۔ اعلان ہو گیا نبوت۔ تو سب تو پہلے حکم آیا ہے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، پہلا اپنے قریبیاں بلاؤ۔ حضور نے پہلے قریبیاں بلا کے دعوت دین دیتی ہے، کسے قبول نہیں کی۔
اس ماحول جدوں پورے جزیرہ عرب تو کوئی آندا ہے ساحر، نعوذ باللہ جادوگر، کوئی آندا ہے کذاب، نعوذ باللہ نقل کفر، کفر نہ باشد، کوئی آندا ہے مجنون، کوئی آندا ہے شاعر، کوئی لفظ بولدا ہے، کوئی لفظ بولدا ہے. اس وقت ایک آواز جزیرۃ العرب گونج دیے جدی باز گشت اجے بھی سنائی دے رہی ہے، اور وہ آواز صدیق اکبر دیے جیڑی اس سارے مخالفانہ ماحول کلی آواز اٹھیے، صدقتا یا رسول اللہ، یا رسول اللہ تسی سچ کہہ رہے ہو، میں شہادت دینا تو اللہ دا رسول ہے. وہ کی وکھیا ہے انہوں نے، اور پھر 6 سال لنگ گئے. کتنے سال لنگ گئے؟ پہلی آواز تے صدیق نے لبیک کہہ دیتا ہے، 6 سال لگ گئے، بندے 40 اجے نہیں ہوئے. کتنے سال لنگ گئے؟ 6 سال لنگ گئے، اجے مسلمانہ دی تعداد 40 نہیں ہوئی. جڑے مال واسطے آئے ہیں انہوں نے اڈیک اڈیک کے چھڑ نہ جانا چاہیے وے، گل کوئی نہ بنو. باسی جس کام واسطے آیا ہے وہ کوئی نہ، وہ 6 سال ہو گئے، انہوں نے مرید تو 40 تے بھی نہیں ہے بڑے، انہوں کرنا کی؟ چھڑ جانا چاہیے. ایک بندہ نہیں جس چھڑیا ہو. پھر اللہ پاک نے انہاں غلاماں دا اور امتحان لیا. تاریخ دے اندر ایسی دوسری مثال نہیں. شیب ابی طالب مسلمانہ دا سوشل بائیکاٹ کر کے جیڑے آئے انہوں نے معصور کر دیتا. 3 سال کسے مسلمانہ نال نہ لین کیتا ہے نہ دین کیتا. کوئی تجارت نہیں، کوئی لین نہیں، کوئی رشتہ نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں، کوئی شادی نہیں، کوئی غمی نہیں. جنہوں اسی پنجابی چاہنے ہیں اوکا پانی بند کرنا، انہاں دہشت گردہ مسلمانہ دا اوکا پانی بند کر دیتا، سوشل بائیکاٹ کر دیتا. زمین اگیاں ہوئیاں جڑی بوٹیاں ابال کے کھا دیاں، درختاں دے پتے کھاتے، جانوراں دے چمڑے بوائل کر کے کھاتے. 3 سال دا مسلسل روزہ رکھیا ہے نبی دے صحابہ. کوئی ایک مائی دا لال ثابت کرے کہ وچوں کسی ایک آکھیا ہوئے سونیا ہن بھوک تے غربت برداشت نہیں ہوندی میں چلے آئے. ایک اونلی ون کوئی مثال. بھائی آجے روٹیاں آستے آئے ہوندے تے ہون تے بھاج جانا چاہیے. 3 سال جو مسلسل آزمائے گئے تے روٹیاں آستے آئے بندے تے ناس جانے چاہیے. پہلے کفار نے صرف لفظی گولا باری کی تھی، مڑ لین دین چھڑ دیتا نے. دوسرا مرحلہ سوشل بائیکاٹ کیتا، بینہ نال ورتنا نہیں، لینا نہیں، دینا نہیں. ابو لہب نے اعلان کر دیتا انہاں جس خریدنی ہوئے چیز بیچنی ہوئے وہ میرے نال گل کرے میں انہاں تو ڈبل منافع دے کے خریدا. ابو لہب نے انہاں کنک نہیں بیچنی، جو نہیں بیچنے، میں نے بیچو میں ڈبل پیسے دے کے لے لانگا جڑا انہاں دینا. اس بھوک دے عالم وچ، اس پریشانی دے عالم وچ 3 سال حضور رہنا. جدو اس آزمائش پورے آ گئے تو مڑ اس تو اگلی آزمائش پا دیتا. 6 تے 3 کتنے ہو گئے؟ 9 سال لنگ گئے. بھائیا جڑے روٹیاں آستے آئے ہون وہ تے 9 گھنٹے نہیں کٹ دے. 9 سال کٹنا تے بڑی دور دی گل ہے، 9 گھنٹے نہیں کٹ دے. تو اے مینے ہن بھی بندے مریدان دین دین میں تسی آ جڑا پیراں نال حل ویلے لاندے ہو تسی روٹیاں آستے ہوندے ہو. یہ ہوں بھی مریدان بندے مینے دن دے رہن دن تو مڑو مرید برداشت کر دے رہن دن وہاں چلو یار وہ جان دے سی کس آستے آئے.
جڑے روٹیاں واسطے آئے ہوں ٹر جاندے نے. جی ہاں 3 سال تے 6 سال 9 سال دی ازمائش گزر گئی. ہن تیسرا مرحلہ شروع ہویا. 4 سال مسلسل کافراں نے مسلماناں نو ماریا ہے. پہلے گلاں کردے سن، مڑ بائی کاٹ کیتا ہے، مڑ انہاں ہتھاں نال مارنا شروع کر دیتا ہے. کسے نو کوڑیاں تے لٹایا، کسے نو درخت نال بن کے کوڑے مارے، کسے دے سینے تے پتھر رکھے ہے، کسے نو نیزہ ماریا ہے، کسے نو جتے مارے، کسے نو کچھ ماریا ہے. جو انہاں دے ہتھیں آیا جنہ انہاں دا واس پیا ہے ماریا نے. 4 سال مار کھادی ہے حضور دے صحابہ نے. تے مڑ مار کھان دا انج سواد ہے بھئی ایک مار ہوندی ہے بھئی ایک سن مارے اگو سن بھی چھٹی ہوئے بھئی چلو 2 نہیں دیکھتے اسی بھی مار لیں. حکم سائیاں دے بھئی اونا مارنا ہے تے تساں نہیں مارنا. صحابہ اونا تو انہوں مارنا ہے تے تساں اگو ہاتھ نہیں اٹھانا، صرف مار کھانی ہے تاکہ بندیاں نے پتہ لگ جائے اے مال آستے نہیں آئے، آمنہ دے لال آستے آئے. 4 سال مڑ اے دور گزریا ہے. جدو اس کلاس پاس ہوئے نا تے مڑ سائیاں مزید پاک کیتا ہے. اللہ فرمایا سونیا ہونے نہ ناکھ اپنا گھر دکانہ کاروبار ہر شے چھڑ دے. جڑے بندے جڑے پینڈ جڑی جگہ تے محلے گلی مکان دکان چران دے ہو ایکسپلین کرو، سوچو، فرض کرو. تو ان کوئی آکھے ہر شے چھڑ دے ہو تو نکل جاؤ اتنے. کوئی نہیں نکلنا پاویں پیر ہی آکھنا ساکھنا جی تو ان پیچھو آ کے ملدے رسان دے. پر انہیں انج نہ کرو. ہن ساڈا ایتھے پیو دادا پڑدادا ایتھے لگ گئے، ساڈیاں زمیناں دکاناں رشتہ دار ہر شے ایتھے ہے، کیویں چھڈ کے ٹر جائیے. لیکن جدو اللہ فرمایا نا رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار. جدو اللہ فرمایا سونے انہیں تھے نہیں رہنا تو سرکار نے فرمایا ٹر چلو. کوئی ایک مائی دا لال ثابت کرے جڑا ٹر سکدا ہا، معذور نہ، بڈھا نہ. کسی آکھیا ہوئے بس سونیا میرے کولو نہیں جویندا، اساں تے آیا ہے بس تواڈے کول بڑا مال ہونا ہے. تواڈے کول تے مال ہے ہی کوئی. توجہ ہے کہ کوئی تواڈے کول تے ہے ہی کوئی نہ. تسی تے آپ ایتھوں پہ جاندے ہونا سا کی جانا انہاں آکھنا جے سونیا تساں آکھیا نا جانا ہے تو ہن مال دکاناں کاروبار ساریاں تجارتاں بند کرو تے چلو سائیں دے نال. پہلا مرحلہ سارے عرب دی مخالفت لے کے کلمہ پڑھیا، 6 سال گلاں سنیاں. دوسرا مرحلہ 3 سال دا بھوکھا روزہ رکھیا، سوشل بائیکاٹ شیب ابی طالب. مڑ 4 سال ماراں کھا دیاں. مڑ مرحلہ آیا سائیاں آکھیا ہونے انہی چھاڑ دے ہو مدینے ٹر گئے. توجہ ہے کہ کوئی نہیں. جاندیاں بخار ہو گیا، صحابان بخار ہو گیا. نویں جگہ سی، نویں آب و ہوا سی، نواں ماحول سی، راس نہ آیا، بخار چڑھ گیا. جڑے منڈے باہر لی جاندے نا باہر آپ مختلف ممالک سعودی عرب، مسقط، عمان یا گلف یا یورپ انہاں دے تو پوچھے آجے بھئی دوجی جگہ تے ران آ کے سوکھا ہے یا اوکھا ہے. آپ پہ روٹیاں پکائیے، آپ پہ نواں گھر ڈھونڈیے، آپ پہ رہائشہ ڈھونڈیے، آپ پہ کپڑے دھوئیے، آپ پہ لنگر پکائیے، مڑ کمائیے تے مڑ نویں زندگی شروع کریے. ایک کڈا اوکھا ہے. ایک انہاں دے تو پوچھے آجے جڑے باہر نے ایتھے والے کی پتا ہوئے باہر کی ہوتا ہے، یہ باہر والے بھی پتا ہے باہر کی ہوتا ہے. اسی تے لگے جانے ہیں جا کے مہینے بعد بینک کی کڈا کے آنے ہیں منڈا ساڈا چنگا رہا باہر ٹر گیا. یہ منڈے نے پتا ہے باہر کیویں گیا. اتھے ٹر گئے، بخار ہوئے، جو ہوئے یہ ہوئے. نہ گھر اپنا، نہ برادری اپنی، نہ وطن اپنا، نہ کاروبار اپنا. تو جیڑی جگہ ملی ہیٹھ مٹی کچی
उत्ते छत खजूर दियां पत्तरां दा, बारिश होनी ते छत चोना ते फर्श गिला हो जाना कीचड़, लेकिन उथों हलदे ना है क्योंकि उस मसीत दे मुसल्ले ते सरकारे मदीना जलवागर होंदे है, छड़ के जाने नूं किहदा दिल करे। हा पर दुनिया वेंदी पई है भाई ये माल पीछे नहीं आए। फिर इस साल में 2 साल लंघ गए, 2 साल गुजर गए, 2 साल गुजर गए, पर काफरां नूं मुड़ स्वाद ना आया ये भावें भुखे ने पर सुख नाल क्यों बैठे। अबू जहल उन्हां समान इकट्ठा किया तो उन्हां आख्या चलो हमला करिए। बदर दे मैदान ते अल्लाह होर आजमाइश लई, पेट च रोटी कोई नहीं तो तां भी आओ, तलवार कोई नहीं तो तां भी आओ, सवारी कोई नहीं तो तां भी आओ, निकलो इदे बाहर। नबी दे नाम ते जान देण दा जिदे विच जज्बा है वह बाहर आ जाए। किसे नहीं आख्या फज़हब अंत व रब्बुका फ़क़ातिला इन्ना हाहुना काइदून। किसे नहीं आख्या बस तुसी ते तुहाडा रब लड़ो, लड़ो जाके, असी लड़न नहीं आए, असी ते लंगर खान आए ना। उन्हें आख्या सोनिया आ बदर ते है ही नेड़े जिहा, तुसी आखो ना समंदर छाल मार दो तो असी वजह पूछनी नहीं, मार देंगे। फिर उत्थे आ गए तो मुड़ ये नहीं भाई कोई ये सादा जी जांगे, जितने हजूर दे नाल आए सारियां दे रिश्तेदार सामने आए, किसी दा मामा, किसी दा बिरा, किसी दा बाप, किसी दा पुत्र, किसी दा बनजा, किसी दा बनिया, सारे रिश्तेदार सामने। अल्लाह फरमाया पर वेख लेने ये किस वास्ते आए। कोई एक साबित करे जिस उथों जाके आखे सोने सारे साडे रिश्तेदार ने, हुण इन्हां दे नाल किवें लड़ीए। उन्हें क्या रिश्तेदार एक पासे, सारे रिश्ते हजूर तू कुर्बान ने, सुनिया जिहड़ा तेरा नहीं हो साडा नहीं, लड़ांगे। फिर ओहद जंग हुई, मेरे नबी सरकार दे 70 सहाबा शहीद हो गए। मुड़ खंदक दी जंग आ गई, कोई सुख दा साह नहीं लैन दिता भाई। 23 साल जो लंघ अजे बंदियां नूं यकीन नहीं होना रहा भाई ये माल आस्ते आए। जिहड़ा 1.5 लाख रुपया लैके ते एक बारी हुसैन का जिक्र सुनैना है, उस साहबा ने आंदा है माल लैना है। मेरी गल की समझ नहीं आई। जिहड़ा 1.5 लाख घंटे का लैके जिक्र हुसैन सुनैंदा है, उस साहबा ने आंदा है माल लैन आए सन, जिन्हें सारी जिंदगी औखिया रह के भी यार का साथ नहीं छड्डिया ते हर शै लुटा छड्डी। भाजी समझ आइए कोई? जिस 1.25 लाख लैके नात पढ़नी है उनकी पता हो साहबा कौन। गलती समझ आइए कि नहीं? जिन्हें आंदा मेरी 70,000 फीस है, मेरे को तकरीर सुननी जे आओ तुहानू सुनाना, सुनांदा मैं जिक्रे साहबा ही हाँ, पर मेरी फीस 50,000 है। मैं आख्या भाई तेनू की पता हो साहबा कौन ने, जाओ कारोबार करे। साहबा ये नहीं, साहबा ने खंदक खोदी, काफर अंदर ना आ जा। ये मैं नहीं कह रहा, ये कमेंट्स मेरे नहीं, ये अल्लाह दा कुरान कह रहा है। हुनालिक इब्तुलियल मुमिनून ज़ुलज़िलू ज़िलज़ालन शदीदा। आज मुहम्मद मुस्तफा दे साथियां नू अल्लाह ने ज़ुलज़िलू ज़िलज़ालन शदीदा, डाढ़ा हला जुला के आजमाया। ज़लज़ला समझ दो, अल्लाह फरमाते हैं ज़ुलज़िलू ज़िलज़ालन शदीदा, शदीद हला जुला के वेख्या। इस जाऊकुम मिन फौकिकुम, पहाड़ नू भी काफर आ गए, व मिन अस्फल मिनकुम, ते सामने तो भी काफर आ गए। पिछे मदीने दे मुनाफक, ते सामने मक्के दे मुशरिक, विचले सन हजूर दे गुलाम। इज़ ज़ागतिल अबसार, अखां खुल गईयां बंदियां दियां जिहड़े वेंदे पे।
انہاں دیاں اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ گئیاں، چندیاں گئیاں، بلغت القلوب الحناجر، اور بندیاں دے کلیجے ایتھوں نکل کے ایتھے آ گئے گلے وچ۔ قلب ایتھے ہوندا ہے نا دل ایتھوں نکل کے خوف تو ایتھے آ گیا ویکھن والیاں دا، جڑے صرف یہ ویندے پے آئے بھائی تو بھی آ گئے نے تو بھی آ گئے نے، کپڑے انہاں کوئی نہیں پائے، پیٹ وچ روٹی کوئی نہیں، کسے ایک پتھر بنے ہے کسے دو پتھر بنے نے، قمیضاں انہاں کول کوئی نہیں، سردی ہوا دی چلدی پئی ہے، ویکھیے کس ویلے نسدے نے۔ پائیا جے روٹیاں واسطے آئے ہوندے تو نس جانا چاہیے، جے مال واسطے آئے ہوندے تو ٹر جانا چاہیے۔ آخر 23 سال دی آزمائش نکی جی تے نہیں ہوندی۔ متوجہ ہوئے ہو گل تے کہ کوئی نہ؟ بندے فیصلہ کر چھڑدن والے نہیں مال واسطے حضور دے نیڑے آیا، حضور کول مال واسطے آیا، لیکن مال واسطے آیا جڑے ایڈے اوکھے ہوندے پے، مال تے ابو جہل کول باڑا سی۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اللہ دا قرآن آتا ہے وَتَظُنُّونَ بِاللَّهِ الظُّنُونَ، بندیاں بڑے بڑے خیال آن لگ پے، ہونے گئے اے گئے لو یا اللہ پھر گئے نے؟ اللہ فرما دے نے نہیں، جنہ بھی اوکھا وقت نبی دے یاراں تے آیا ہے میں ہر آزمائش وچ ویکھیا ہے، وَمَا زَادَهُمْ إِلَّا إِيمَانًا وَتَسْلِيمًا، اوکھے ویلے بھی انہاں دا ایمان اگے نالوں وددا ہی گیا ہے۔ فَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ قَالُوا هَذَا مَا وَعَدَنَا اللَّهُ، جدو مسلمانہ لشکر ویکھے تو نہ فرمایا اے دیو جدا اللہ وعدہ کیتا سی تے اللہ دے رسول وعدہ کیتا۔ فَمِنْهُمْ مَنْ قَضَىٰ نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا۔ ساڈے کول تے اے فتوی ہے، صحابہ دے اوتے اللہ تعالیٰ دا فتوی ہے، سانو کسی اج دے بندے دے فتوی دی ضرورت نہیں، اے اللہ تعالیٰ دا فتوی ہے کی فَمِنْهُمْ مَنْ قَضَىٰ نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا، کچھ قربانیاں دے گئے نے تے دوجے اڈیکدے پین واری ساڈی آوے تے اسی بھی یار تو قربان ہوئیے، وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا، اے تبدیل ہوئے، بندے آکھن جی وہ بدل گئے، بندے آکھن جی وہ مال واسطے آئے، تو اسی بندیاں نہ منیے یا اللہ سونے دی گل منیے؟ ڈیرا تسی آپ بن لیا جے میں تے گل ہی کرنی ہے نا، بندیاں نے مال واسطے آیا ہے، مال واسطے آیا ہے تو جدو آیا ہے ادو مالدار ہے، جدو کلمہ پڑھیا حضرت ابو بکر صدیق ادو کروڑ پتی آئے، تو جو آئے مال واسطے آئے تو مڑ ودنا چاہیے دا، لیکن سن تاریخ دس دیئے وہ نہ بڑے گلے دی قمیض لا کے بھی وچ دھر چھڈی آئی، گلے دی قمیض لا کے بھی انہاں وچ دھر چھڈی آئی، تے پا کے نا ٹاٹ دا لباس تے ککر دے کنڈیاں دے بٹن لا کے جدو حضور دی خدمت چاہے نے تے دنیا دسیا نے وہ دنیا والو اسی مال واسطے نہیں آئے، رب دے یار واسطے آئے ہیں۔ عزیزان محترم، جدو سرکار صدیق اکبر سارا مال لے کے حضور دی بارگاہ جائے، اتو جبریل آگئے، سرکار نے ویکھیا جبریل نے ٹاٹ دا لباس پایا ہے، جبریل امین نے ٹاٹ دا لباس، حضور فرماندے نے جبریل تو اڈا لباس تے نہیں، آج ٹاٹ کیوں پایا جے؟ جبریل امین عرض نے یا رسول اللہ جدو ابو بکر نے ٹاٹ پائے اللہ فرشتیاں نو حکم فرمایا ہے کہ آج یار دے یار دی سنت جی تسی بھی وہ لباس پالو۔ اللہ فرماندے نے جبریل کہتے نے یا رسول اللہ، اللہ فرماندے نے ابو بکر تو پوچھو ہون اللہ نال راضی نو گل تے آ ہوئی، گل تے سجن آ ہوئی نا، ہوں پوچھو اللہ نال راضی ہے؟
اللہ فرماتا ہے رضی اللہ عنہم وردوا عنہ، اللہ نال صحابہ راضی نے، صحابہ نال اللہ راضی ہو گیا ہے۔ باجی بندیاں نو نہ یقین آوے تے بندیاں دیاں گلاں دا بندیاں نو پتہ ہے، سانو اتنا پتہ ہے صحابہ حضور کو آ کے دنیا دا مال نہیں بنایا، صحابہ حضور کو آخرت واسطے آئے تے ہر اوکھے ویلے سرکار دے نال کھڑے رہے۔ وما بدلوا تبدیلا، بالکل بدلے نہیں۔ وما زادہم الا ایمانا و تسلیما، اگے نال انہاں دا دن بدن ایمان اتے ہی جاندا رہیا، کسے ویلے بھی ایمان انہاں دا کم ہویا۔ ایسے ہی کوئی صحابہ تبری چو پڑھ کے منیا، اسی صحابہ تبری چو پڑھ کے نہیں منیا جی، اسی صحابہ نو یعقوبی چو پڑھ کے نہیں منیا، اسی صحابہ نو قرآن چو تے مصطفیٰ دے فرمان چو منیا ہے۔ بس باقی چیزاں دی اہمیت کی رہے گی جدو قرآن تے مصطفیٰ دے فرمان منوا لے۔ میرے عزیزوں، میرے ساتھیوں، جڑے مال آستے آئے ہوں وہ اتنی دیر اڈیک دے نئے جی ہاں، بیڑی ناگ لگ جائے تو بندے چھاڑا مار نہیں جاندے، بھائی آپ پہ ڈب دی ہے انہیں دے اتے کی بانا، تو ویڑا بڑا بڑا اکھایا ہے۔ کوئی ایک ثابت کر دے کہ رسول اللہ دے کسے غلام نے آکھیا ہوئے سونے بڑا اوکھا ویڑا ہے اسی ان جاؤں نہیں، اوکھے ویڑے بھی سرکار دے اگے ہو جاندے ہیں۔ معزز حضرات اور گرامی قدر سنگیو، فقیر دا جملہ نوٹ کر لو، حضور دے صحابہ دی معروف تعداد 1.25 لاکھ 2.5 لاکھ، پتہ کریا جے مکے تے مدینے چ کتنیاں دیاں قبراں، دوجیاں دیاں قبراں کتھے، کسے دی قبر دنیا دے کسے ملک وچ، کسے دی قادسیہ وچ، کسے دی یرموک وچ، کسے دی ہمس وچ، کسے دی دمشق وچ، کسے دی اسکندریہ وچ، کسے دی شام وچ، کسے دی عراق وچ، کسے دی ترکی وچ، کسے دی لبنان وچ، حضرات محترم کسے دی سندھ وچ، پوری دنیا وچ صحابہ دے مزار نے۔ کیوں؟ کیونکہ صحابہ کرام نے ہر جنگ شہادتاں پائیاں نے، تھوڑے صحابہ نے جڑے طبعی موت فوت ہوئے نے، زیادہ تر صحابہ شہادت دا رتبہ پایا ہے، حضور دے دین نو پھیلاندیاں پھلاندیاں جہاد کردے۔ اور جڑا جملہ نوٹ کرنا ہے وہ پاجیے وے کہ جتھے جتھے صحابہ دفن نے وہ ملک اجے بھی مسلمانہ دے۔ تساں غور نہیں کیتا گل تے پھر گلاں غور کیتیاں سمجھ جاؤندیاں، جڑے مسلمانہ ملک بعد فتح کیتے ہیں وہ بعد ٹر گئے۔ جتھے جتھے کسے رسول اللہ دے صحابی دا پاک وجود دفنے وہ ملک اجے بھی مسلمانہ کولنے اور قیامت تک رہن گے، انہاں دیاں پاک قبراں دی برکت نال، انہاں دے پاک شہادت دے خون دی برکت نال وہ ملک مسلمانہ کولی رہنے، مسلمانہ کول رہن گے قیامت دی صبح تک۔ صحابہ دیاں قبراں وچ اتنا فیض ہے۔ بندے آ کھڑ دن جو مال واسطے آئے سا نہیں، مال واسطے کو دیا۔ صدیق اکبر سرکار نو پیان دن بھئی ہو خجوران آئے دن، خجوران جو ذہن جو نہیں پیاں نکل دیا، کوئی سمجھ آئیے کوئی نہیں؟ چودھری شجاعت حسین نے کتاب لکھی ہے سچ تو یہ ہے، چودھری شجاعت کو جان دے وہ جڑے ہر گل تے آندے مٹی پاؤ، بڑے بزرگ شخصیت نے، پاکستان دی سیاست وچ بڑا انہاں دا نام ہے، بڑا سارا سیاسی خاندان ہے تے عزت والے لوگ، دنیاوی عزت انہاں نے بڑی دیتی ہے، بادشاہ سردار نے، بادشاہ نے، چودھری شجاعت، یہ چودھری شجاعت دے والد صاحب سن چودھری ظہوری لگے،
یہ اس چودھری شجاعت انہوں نے لکھا ہے اور بھی بہت ساری کتابیں لکھا ہے انہوں نے مجھ دی چوری دا پرچہ ہو گیا حالانکہ وہ بندہ مجھ دی چوری والا نہیں سی مجھ چوری دا پرچہ ہونے سے ہو گیا چودھری ظہوری لائی مجھ چوری دا پرچہ اس بندے تے ہویا جڑا خیرات وچ مجھی دیندا ہے جڑا نوکران ہوں جی آندا بھائی تو ایک مجھ لے جاؤ اس بندے تے مجھ چوری دا پرچہ ہو گیا تو جیل بھی ہو گئی رمز سمجھے چودھری شجاعت نو کسی آکھیا بھائی چودھری صاحب تواڈے تے مجھ چوری دا پرچہ ہو گیا اس آکھیا بھائی میں نے ایڈا پرچے دا بار کوئی نہیں پر میرے معیار دا نہیں بندہ وڈا تے پرچہ وہ کہہ لے بھائی جی صدیق اکبر بندہ وڈا ہے کھجوراں دا پرچہ نکا ہے پرچہ بدلو کوئی سمجھ آئیے غلطی کہ نہیں آئی صدیق اکبر بندہ وڈا ہے جس سارے مال دی گڑڑی بن کے یار نو راضی کیتا ہے وہ کھجوراں واسطے انہاں نوں موڑ رینج ہون دیندے ہیں بھلا یہ بھائیا انہیں بندیاں گلاں بنائیاں قوم نو لڑانا واسطے ادلی لیا دے ادلی لڑا صحابہ مال کھان والے نہ ہے صحابہ مال لٹان والے آئے صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین نبی پاک سرکار دے دین تو قربانیاں دیندے رہے اگر حضور دے صحابہ قربانیاں نہ دیندے تو اج رسول اللہ سرکار دا دین تو اڈے تک کیویں پہنچدا حضرات محترم فقیر تو اڈے اگے کچھ گلاں اپنی وانڈ نال رکھیاں نے ساڈا خیال ہے کہ صحابہ مال واسطے نہیں آئے دین واسطے آئے اور وہ دے اتے دلائل پیش کی عقلی نقلی شواہد نال تواڈے اگے بات رکھیے کہ ایڈا اوکھا ہو کے بندہ مال کوئی نہیں کمیدا مال تے دوجے پاسے بڑا سجنوں اور ساتھیوں نبی پاک سرکار نے صحابہ دے بارے ہمیشہ حسن ظن رکھو اور نبی پاک سرکار دی اہل بیت دے بارے ہمیشہ اچھا خیال رکھو آل رسول نال محبت کرو اصحاب حضور نال محبت کرو جس بندے نے صحیح عقیدہ رکھنا ہے دین والا وہ آل نال بھی پیار کرے اور صحابہ نال بھی پیار الحمدللہ رب العالمین درویشاں اور فقیران دا تے عقیدہ ہے یہ وے کہ ہم روز ازل سے ہی اس در کے بھکاری ہیں ہم روز ازل سے ہی اس در کے بھکاری ہیں اب اور کسی در پہ جانا ہے نیا ہے اب اور کسی در پہ جانا ہے نیا دروازے دے پکے نبی آجے اے حضور دے صحابہ اور اہل بیت والا عقیدہ ٹھیک عقیدہ ہے وما علینا الا البلاغ